جناب جان دا تہاڈا بھرا پاکستان آیا ہے، مینوں بڑی دنیا میرے نال رابطہ کیتا ہے، مینوں میسج کیتے نیں کہ تارڑ صاحب آ جاؤ، تہاڈی دعوت کرنے آں۔ شہراں وچ بلاندے نیں، لاہور، گوجرانوالے، سیالکوٹ، گجرات، بھائی ایتھے آؤ، تہاڈی دعوت کرنے آں۔ ہور وی کسے ٹک ٹاکر نال ملانے آں۔ مینوں میچاں واسطے بڑی دنیا آکھیا میچ تے آؤ، ہور بڑے ٹک ٹاکر اساں بلائے نیں، ویڈیو بنانے آں، ملنے آں۔ تارڑ پتہ تہاڈا بھرا ٹوٹل خاموشی نال قبرستان وچ بیٹھے ہے۔ قبرستان میری فیورٹ جگہ ہے۔ انسان دی آخرت ایتھے، انسان the finish. مینوں ایتھے آنا پسند ہے۔ میں ٹوٹل خاموشی نال، ایتھے سکون ہے۔ ایہہ میرے پنڈ دا قبرستان ہے، ایتھے چیک کرو، سکون چیک کرو۔ میرا دل ہی نہیں کردا میں شہراں وچ جاواں۔ ایہہ نہیں، پاکستان دے شہر بہت پیارے نیں۔ دوجیاں ٹک ٹاکراں نال ویڈیو، I don't like this. مینوں اس چیز دا شوق ہی نہیں کہ میں ویڈیو بناواں یا ایہہ نہیں، پاکستان دے شہر مینوں پسند نہیں۔ پاکستان دے شہر، سارے شہر، سارا پاکستان ہی اپنا ہے۔ پر میں جدوں وی کسے شہر جانا نا، پچھے میں راولپنڈی گیا رہیا، گجرات گیا رہیا، میرے دل وچ کھلبلی مچ جاندی۔ پتہ نہیں کی، میں اتھے جا کے عوام ویہنا، مینوں بڑی بے سکونی جیہی بندی ہے۔ تے میں ہمیشہ جدوں وی میں ری فریش ہونا ہووے، ٹوٹل خاموشی نال میں قبرستان، حالانکہ بندے جیہڑے نیں قبرستان توں ڈردے نیں، تارڑ بچپن توں قبرستان دا بڑا فین ہے۔ اک دن مر کے آ جانا ہے، اتھے پراں دفن ہو جانا۔ اسی جو وی زندگی دے وچ پرابلم آوے، جو چیز وی آوے، اسی ہس کے اس نوں قبول کرنے آں۔ اسی ٹوٹل پازیٹیو لوک آں، ٹوٹل خاموشی نال ہر چیز نوں ایکسپٹ کریدا۔ ہائے۔ قبر کا خوف نہ رکھنا اے دل، وہاں سرکار کے چہرے کی زیارت ہوگی۔ Total positive.